یا علی مدد سنت نہیں ہے، مستحب نہیں ہے، ایہہ واجب ہے۔ تہاڈے رومال والے مولویاں نال مینوں پیار ہی بڑا ہے، پر اوہ ذاکر سن کے نکل ویندے نیں۔ جی، جی، نجف تک چلے، قم تک، دنیا کا جس مجتہد کو کوئی مرضی مانتا ہو، اسے پوچھو، مستحب ہے ہی نہیں یا علی مدد۔ جی، میں دلیل دے کے جاؤں۔ مرغی، ناں سنیا ہویا جی؟ ککڑ جی، اک جی، تسیں ککڑ آہدے ہو نا جی؟ کوئی ہور ناں تاں نہیں جی؟ ککڑ، مرغی، یہ کھانا واجب نہیں، مستحب ہے۔ کھا لو تو ٹھیک ہے، نہ کھاؤ تو اللہ ناراض نہیں ہوتا۔ ٹھیک ہے، لیکن قبلہ جی، امام حسین تیری زندگی کرے، پوری دنیا کا ذاکر بنائے جناب سیدہ کے صدقے میں۔ میرا بیٹا ہے ناصر بان نوتک صاحب قبلہ کے شاگرد ہے۔ میں پہنچا بکھر بار جی، ادھر پیچھے مجھے ایک بندہ مل گیا، اس نے کہا، علامہ جی، بکھر بار جا رہے ہو؟ میں کہا، جی ہاں۔ انہوں نے کہا، جی وہاں ایک مولوی کہتا ہے مرغی حرام ہے۔ تھی کیا؟ مستحب۔ مولوی نے فتویٰ کیا دے دیا؟ حرام ہے۔ اب شریعت کو زندہ کرنے کے لیے واجب ہے کہ میں دکھا دکھا کے مرغی کھاؤں، تاکہ چھوٹے بچوں کو مسئلہ پتہ چلے کہ تھی مستحب، ملا نے کہہ دی حرام۔ اب ہر حلالی پر ضروری ہو گیا کہ اس کی مخالفت میں واجب سمجھ کر مرغی کھا کھا کے دکھائے۔ یا علی مدد تھا سنت، جب سے حرامی مولوی نے بھونکا ہے کہ بدعت ہے، ہر حلالی پہ واجب ہے کہے یا علی مدد۔ توجہ ہے یا نہیں آپ؟ ہاں جی، جس کا دل نہ کرے بے شک نہ کہے، لیکن یا علی مدد، یہ پورا DNA test ہے۔ یا علی مدد کہنے کے بعد بندے کہتے ہیں، جی کوئی منہ پہ لکھا ہوا ہے، اس کے بعد لکھا جاتا ہے۔ کسی بندے کو یا علی مدد کہہ کے چہرہ پڑھو، ماں کا کردار ماتھے پہ لکھا ہوا نظر آ رہا ہے۔ جی، میرا بچہ سر پکڑ کے دیکھ، خیر تے نہیں۔ چھوڑ دے، سر تو چھوڑ، نہیں ڈالا۔ نہیں، اللہ خیر کریسی۔ ہر بندہ ہی میری گل تے کوڑ نہیں کریندا جی، مینوں پتہ ہے بھئی کوڑ کتھے ہوندا ہے جی۔ ہاں، امام حسین کی عزت کی قسم، مقصر تلاوت کر رہا ہو، مجھے پتہ چل جاتا ہے۔ جی ہاں۔ یاد رکھیے گا سامعین گرامی، اتنی نحوست ہے یہ مقصر، ازلی نحوست۔ ولادت میں ٹھیک نہیں تو آگے کیسے ٹھیک ہو؟ یہ صرف ضد کرے گا علی کے فضائل۔ جی، یہ ذاکروں کی بنائی ہوئی باتیں ہیں۔ چھوٹا سا بچہ کیسے بول سکتا ہے؟ بندہ پوچھے، کنجر، یہ قرآن میں نہیں لکھا ہوا کہ عیسیٰ جھولے میں بول رہا تھا؟ اس پہ تو تجھے اعتراض نہیں ہوا، حالانکہ عیسیٰ کا دشمن حرامی نہیں ہوتا، علی کا منکر حرامی ہوتا۔ حیدری! آ جاؤ میرے بچے، ایویں طرح تے کھڑو ہی بیٹھ گئے ہو۔ آؤ بسم اللہ۔ نہیں؟ بس۔ تو سامعین گرامی قدر، کائنات میں جا کے پتہ کر کون لوگ تھے جن کی سفارش مصطفیٰ کی بارگاہ میں کام نہیں آئی، چلے ہی نہیں۔ تھانیدار بلائے، بندہ کسی نہ کسی کو لے کے جاتا ہے ساتھ، علاقے کے زمیندار کو، چودھری کو، شریف کو، ملک کو، خان کو، وغیرہ وغیرہ۔ بندہ اسے لے جائے جو پہلے اشتہاری ہو۔ ٹھیک۔ جسے پولیس پہلے ڈھونڈ رہی ہو۔ اب بندہ امریکہ سے جو کام پڑے اور اسامہ کو سفارشی بنائے۔ گل مک نہ گئی جی۔ بڑے کم ہوسن انشاءاللہ۔ ہائے او دشمن علی، تیری اپنی قسمت۔ ہائے ہائے۔ میں ہر مجلس میں کہنا چاہتا ہوں، علی کے نام سے جلتے ہو تم تو یوں ہی سہی، علی کے نام سے جلتے ہو تم تو یوں ہی سہی، قدم قدم پہ علی کے میں گیت گاؤں گا۔ ذرا میری طاقت دیکھنا، میرا اختیار دیکھنا۔ اوقات میری کوئی نہیں، سادات کی جوتیوں کی خاک ہوں۔ علی ولی اللہ پڑھنے والے کے پاؤں چومنا اپنی معراج سمجھتا ہوں، اسی کو خالصتاً حلالی موالی پیر بھائی سمجھتا ہوں۔ ولایت علی کے منکر کو کٹر حرامی سمجھتا ہوں۔ علی ولی اللہ پڑھنے والے کے لیے میرے امام کا فرمان ہے، علی کے دوست سے دوستی رکھ، چاہے گناہگار کیوں نہ ہو۔ علی کے دشمن سے دشمنی رکھ، چاہے عبادت گزار کیوں نہ ہو۔ پھر امام نے فرمایا، علی کے دوست سے دوستی رکھ، چاہے، یہ شیعہ مذہب ہے، یہ جو فقرے پڑھ رہا ہوں نا جی، کسی نے چیک کرنا ہو نا جی کہ میں شیعہ ہوں کہ نہیں، یہ ٹیسٹ ہے۔ فرماتے ہیں، علی کے دوست سے دوستی رکھ، چاہے گناہگار کیوں نہ ہو۔ اور علی کے دشمن سے دشمنی رکھ، چاہے عبادت گزار کیوں نہ ہو۔ دوستی برائے علی، دشمنی برائے علی۔ لیکن قبلہ، پتہ نہیں اتھے مثال پہنچی ہے کہ نہیں، ملتان اتھے میں کھڑی ہے نا جی فٹ ہو کے، سوروں کو سور ملتے ہیں 100 کوہ کے ولے مار۔ ٹھیک ہے۔ یا علی۔ اتھے وی ہے نا جی؟ ہاں، بالکل جی، بالکل، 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 بالکل۔ اچھا جی، بے شک۔ ہاں، بسم اللہ۔ سامعین گرامی، آل محمد آپ کو سلامت رکھے۔ گھبرائے ہوئے عیسائی باہر نکلنے لگے۔ دروازے میں کھڑا ہوا امامت کا مشترکہ پریس رپورٹر، 350 سال کی عمر، کمر جھکی ہوئی، سفید رنگ کی داڑھی، جیسے چوکھٹ زہرا پہ جھاڑو والی عبادت کرتا تھا۔ ہائے ہائے، خوش ہو گیا میرا بچہ۔ توجہ ہے یا نہیں؟ چراغ تلے اندھیرا نہ بنیں، تیرے چہرے تے ایمان ہے۔ علی کی محبت پہ خوش ہوا کرو۔ علی کے نام سے جلتے ہو تم تو یوں ہی سہی، قدم قدم پہ علی کے میں گیت گاؤں گا، قدم قدم پہ علی کے میں گیت گاؤں گا۔ خدا تو حشر میں دوزخ میں تم کو پھینکے گا، میں نام لے کے یہیں پر تمہیں جلاؤں گا۔ حیدری! امام حسین آپ کو سلامت رکھے۔ سلمان نے، سلمان، اللہ اکبر، دارین قربان سلمان۔ علی فرماتے، لو کان ایمان فی الثریا، ایمان ثریا پر بھی چلا جاتا، پھر بھی سلمان اسے نیچے اتار کے لے آتا۔ ایہہ سیداں دی برادری والا بھرا ہے، بھاجی والا بھرا ہے جی۔ 1991 میرے والد صاحب کا انتقال ہوا تھا۔ امام حسین کے صدقہ خدا ان کے درجات بلند فرمائے۔ مجھے آج تک یاد ہے ان کے جنازے میں کون آیا تھا، کون نہیں آیا تھا۔ بات بڑی پرانی ہو گئی ہے، لیکن یادداشت میری اتنی ہے، آنے والے بھی یاد ہیں، نہ آنے والے بھی یاد ہیں۔ جو آئے تھے، چاہے مجلس کیوں نہ چھوڑنی پڑے، بانی سے معافی مانگ کے ان کے جنازے میں پہنچتا ہوں۔ جو نہیں آئے تھے، گھر فارغ بیٹھا ہوں، دروازے سے جنازہ گزر جائے، نہیں جاتا۔ سلمان نے رسول کا جنازہ پڑھا تھا، علی کو مدائن کیوں نہ جانا پڑا؟ علی کو مدائن کیوں نہ جانا پڑا؟ علی مدینے سے مدائن پہنچا، جس نے جنازہ نہیں پڑھا تھا، علی مدینے میں تھا، لاش کتے گھسیٹتے رہے، علی نہیں گئے۔ بسم اللہ۔ سلامت و آباد و شاد۔ امام زمانہ آپ کو آباد و شاد و سلامت رکھے۔ سامعین گرامی قدر۔ ہاں جی، سبحان اللہ۔ بڑا اوکھا سوال کیتا نا جی۔ ایہدا فی الحال کوئی جواب نہیں، ایہدا جواب کلیاں دینا جی۔ ٹھیک ہے۔ سامعین گرامی قدر، آل محمد آپ کو ہمیشہ آباد و شاد رکھے۔ اب جب سلمان نے کمر سیدھی کی تو منا اہل البیت کا تمغہ امتیاز سینے پہ نظر آیا۔ سڑ تاں نہیں گیا میرا بچہ؟ چنگے بندے نہیں سڑدے، سلمان توں خوش ہونا چاہیے۔ ہاں، پریشان ہو گئے تھوڑے جیہے میرے خیال۔ امام حسین تیری زندگی کرے۔ بھئی، ایہہ تہاڈی گل بڑی چنگی ہے جی۔ جیہڑا چپ ہووے، اوہنوں بلواؤ تے اوہ پھر آہدے، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ بڑی اچھی گل ہے۔ بسم اللہ جی۔ ہاں جی، سامعین گرامی قدر، اوہ عیسائیوں کا ہاتھ پکڑا، عیسائیوں کو۔ کہنے لگے، آؤ، تمہیں مزاج شناس رسالت کے پاس لے چلوں۔ امام حسین کی قسم، جتنے میرے دل میں آپ کے بارے میں غلط خیال تھے، میں معافی چاہتا ہوں۔ تساں ایڈے اوکھے فقرے تے بولے ہو تے شہر والے چپ کر ویندے۔ مزاج شناس رسالت کے پاس، جو رسالت کے مزاج سے واقف ہے۔ عیسائی سامنے آئے، انہوں نے کہا، جی مقصود ہے پیغمبر سے ملاقات، سفر بڑا طویل ہے، پیغمبر بات نہیں سن رہے۔ علی نے فرمایا، سونا اتارو، شریعت میں مرد پہ سونا حرام ہے۔ ہائے ہائے، تم فعل حرام کر کے بارگاہ رسالت میں جاتے ہو۔ تھے عیسائی، لیکن میں سلام کرتا ہوں۔ علی کے کہنے پہ سونا اتار دیا۔ جو اپنے آپ کو علی کا بھی کہلوائے اور پھر اپنی دولت کے اظہار کے لیے فرعون بن کر انگوٹھیاں، لاکٹ، چین، ہاں صحیح ہے، آگے بندے عزت کرے، واہ واہ، سبحان اللہ، بڑا پیسے والا بندہ۔ ایہہ نہیں بھئی لعنت دے طوق گل وچ پائی ودے۔ جو چیز اللہ نے عورت کے لیے بنائی ہے، اسے پہننے دے۔ تیرا زیور تو داڑھی ہے۔ توجہ ہے یا نہیں؟ تیرا زیور تو داڑھی ہے۔ جو تیرا زیور ہے وہ تو پہنتا نہیں، لیکن ہو داڑھی، دکان نہیں۔ ہاں، بندے پھنسانے والا جال نہیں۔ سر سید احمد خان کا نام سنا جی؟ اب تو میں ساری مشکل باتیں کروں گا جی۔ سر سید، فوٹو بھی دیکھا جی؟ دیکھا نا جی؟